ماہ رمضان ماہ رمضان ماہ رمضان ماہ رمضان اندے وچ ہویا اے نزول قرآن دا برکتاں والا اے مہینہ رمضان دا برکتاں والا اے مہینہ رمضان دا اندے وچ ہویا اے نزول قرآن دا برکتاں والا اے مہینہ رمضان دا برکتاں والا اے مہینہ رمضان دا منگ لو معافیاں جو کیتیاں خطاواں ہن اندے وچ ہوندیاں قبول دعاواں ہن منگ لو معافیاں جو کیتیاں خطاواں ہن اندے وچ ہوندیاں قبول دعاواں ہن پیارا فرمان ہے اے شاہ دو جہان دا رمضان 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 اندے وچ ہویا اے نزول قرآن دا برکتاں والا اے مہینہ رمضان دا برکتاں والا اے مہینہ رمضان دا صبح شام جیڑا بھی عبادت کریندا اے رحمتاں نال اللہ جھولیاں بھریندا اے صبح شام جیڑا بھی عبادت کریندا اے رحمتاں نال اللہ جھولیاں بھریندا اے پلڑا ہو جاندا ہے بھاری اس دے میزان دا برکتاں والا اے مہینہ رمضان دا برکتاں والا اے مہینہ رمضان دا اندے وچ ہویا اے نزول قرآن دا ماہ رمضان ماہ رمضان ماہ رمضان ماہ رمضان ہر گھڑی شانہ والی ماہ رمضان دی رحمت وسے ہر ویلے رحمان دی ہر گھڑی شانہ والی ماہ رمضان دی رحمت وسے ہر ویلے رحمان دی خوب اکرام کرو اللہ دے مہمان دا برکتاں والا اے مہینہ رمضان دا برکتاں والا اے مہینہ رمضان دا اندے وچ ہویا اے نزول قرآن دا برکتاں والا اے مہینہ رمضان دا برکتاں والا اے مہینہ رمضان دا اندے وچ راضی جس کیتا رحمان نو شوق نال سنے آ جائے اللہ دے قرآن نو اندے وچ راضی جس کیتا رحمان نو شوق نال سنے آ جائے اللہ دے قرآن نو جنت ٹھکانہ ہو سی ایسے انسان دا رمضان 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 اندے وچ ہویا اے نزول قرآن دا برکتاں والا اے مہینہ رمضان دا برکتاں والا اے مہینہ رمضان دا ماہ رمضان وچ رب نو منا لو موسم ہے نیکیاں دا رج کے کما لو ماہ رمضان وچ رب نو منا لو موسم ہے نیکیاں دا رج کے کما لو دل وچوں کڈ دے او ڈر شیطان دا برکتاں والا اے مہینہ رمضان دا برکتاں والا اے مہینہ رمضان دا اندے وچ ہویا اے نزول قرآن دا ماہ رمضان ماہ رمضان ماہ رمضان ماہ رمضان دین پوری مومنا تے اللہ دا احسان ہے مومنا نو دتا رب ماہ رمضان ہے دین پوری مومنا تے اللہ دا احسان ہے مومنا نو دتا رب ماہ رمضان ہے صدقہ ہے سارا نبی آخر و زمان دا برکتاں والا اے مہینہ رمضان دا برکتاں والا اے مہینہ رمضان دا اندے وچ ہویا اے نزول قرآن دا